پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لینڈ کے دوویں پاسے پاکستان اور دنیا بھر وچ رہنے والے کشمیری اج 13 جولائی 1931 دے شہداء اور تحریک آزادی کشمیر دے 2 لاکھ شہیداں کو خراج عقیدت پیش کرنے دے واسطے یوم شہداء کشمیر اس عزم دی تجدید دے نال منا رہے ہیں کہ شہداء دے مشن کو ہر حالت وچ پورا کیتا جا سی، بھارت دے ناجائز قبضے دے خلاف جدوجہد جاری رکھی جا سی۔ یوم شہداء کشمیر ان 22 فرزندان توحید دی یاد وچ منایا جا رہا ہے جنہاں کو 1931 وچ اج دے دیہڑے سرینگر سینٹر جیل دے بیڑے ڈوگرا فوجیاں سن گولیاں مار کے شہید کیتا سا۔ 13 جولائی 1931 دے شہداء شخصی راج دے خاتمے اور مقبوضہ جموں کشمیر دی آزادی دے حصول دے واسطے کشمیری عوام دی مزاحمت دی بنیاد رکھی ہے۔ 13 جولائی 1931 ظالم ڈوگرا حکمرانوں دے خلاف کشمیری عوام دی جدوجہد آزادی وچ ایک سنگ میل دی حیثیت رکھتا ہے۔ 13 جولائی 1931 دے شہداء دی بہادری اور قربانیاں مقبوضہ جموں کشمیر دی تاریخ کا سنہرا باب ہے۔ کشمیری عوام جدوجہد آزادی جاری رکھنے دے اپنے عزم دا اعادہ کرنے دے واسطے 13 جولائی 1931 کو ہر سال یوم شہداء دے طور دے اوتے مناندے ہیں۔ کشمیری عوام دی جدوجہد آزادی دی تاریخ شہداء دے خون دے نال لکھی جا رہی ہے۔ شہداء دا خون مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام دے واسطے روشنی دی ایک کرن ہے۔ شہداء کو خراج عقیدت پیش کرنے دا سب سے اچھا طریقہ مقبوضہ جموں کشمیر دے اوتے غاصبانہ بھارتی قبضے دے خلاف مشترکہ طور دے اوتے جدوجہد کرنا ہے۔ کشمیری عوام اپنے شہداء دی قربانیاں کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔ کشمیری عوام آزادی دی صبح تک بھارت تے غیر قانونی اور ناجائز قبضے دے خلاف اپنی جدوجہد جاری رکھ سن۔ آج پورے مقبوضہ جموں کشمیر وچ مکمل ہڑتال ہے اور سری نگر دے نقشبند صاحب وچ واقع شہداء قبرستان دی طرف مارچ کیتا جا رہا ہے جدھر 13 جولائی 1931 دے شہداء دفن کیتے ہوئے ہیں۔ ہڑتال دی کال کل جماعتی حریت کانفرنس سن دتی سی اور تمام آزادی پسند رہنماواں اور تنظیماں سن اس کی مکمل حمایت کیتی ہے۔ ہڑتال دی وجہ تے تمام کاروباری مراکز، بازار، دکاناں، تعلیمی ادارے، بینک اور عدالتاں بند جبکہ ٹرانسپورٹ بھی معطل ہے۔